الكريم وعلى آله وأصحابه وأهل بيته وإترته وأزواجه وأولياء ملته وعلماء أهل سنته وحزبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا. قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده وماله والناس أجمعين. قال رسول الله صلى الله عليه وسلم غبار المدینہ شفاء من کل جزام. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی. علی امام منستو منم غلام علی. ہزار بار جانے فدا بنام علی. مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل. خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. مل کے پڑھو ذرا سلام. پیچھے ساتھی بیٹھا شیلا بڑی مہربانی. اگے درود پڑھیے ذرا. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین. ذرا گونج پہ جائے پڑھیے ذرا صلاۃ. چمک تجھ سے پاتے
ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکانے والے، پڑھیے میرا دل بھی چمکانے، ایویں نہیں ذرا ذوق پیدا ہو جائے، زبانوں نو ہلا کے لہرا کے اس گنبد خضرا دا تصور کر کے مل کے محبت نال پڑھیے ذرا جی، چمک تجھ سے پاتے ہیں سب پانے، میرا دل بھی چمکاتے چمکانے والے، میرا دل بھی چمکاتے چمکانے والے، میرا دل بھی چمکاتے چمکانے، پڑھیے میرا دل بھی چمکا، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے، میرے چشم عالم سے چھپ جانے والے، میرا دل بھی چمکاتے چمکانے والے، پڑھیے ذرا میرا دل بھی چمکانے والے، میرا دل بھی چمکا، میرا دل بھی چمکاتے چمکانے والے، میرا دل بھی چمکاتے چمکانے والے۔ حمد و ثنا تو بعد نہایت ہی قابل قدر، گرامی قدر، انتہائی معزز اور محترم سامعین حضرات، دوستان محترم، عزیزان گرامی قدر، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، مسلک حق کا جماعت اہل سنت نال وابستگان، گہاوا اور قرب و جوار یعنی دوروں نیڑے آن والے حضور دے غلاموں، اج دا بابرکت عظیم الشان روحانی ایمانی اجتماع بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم منعقد ہے، جدا اہتمام و انتظام ملک برادران نے فرمایا۔ اللہ تعالیٰ دے حضور دعا ہے کہ اللہ تعالیٰ ملک برادران دے اس مقدس کاوش نو، مقدس تقریب نو، محفل میلاد نو اپنی بارگاہ وچ قبول فرما کے سانو سب نو نبی پاک دا تابعدار، وفادار تے جان نثار بنائے۔ میں مشکور ہاں انتظامیہ دا اور خصوصاً برادر اکبر جناب محترم چودھری محمد اسد ایوب بٹی صاحب، جنہاں نے ملک برادران کی طرف حکم نامہ فرمایا۔ میں حاضر ہویا،
दुआ करो अल्लाह ताला मेरी तुहाडी सब दी हाज़री कबूल फरमाए। गुआवा पिंड दे अंदर पूरे इलाके दे अंदर कई मरतबा हाज़री का मौका मिलता रहा, मिलता रहेगा। गुज़िश्ता 2-4 दिन 5 दिन पहले भी नेमा वाली मस्जिद के अंदर मोहम्मद अकरम साहब के ज़ेरे इत्माम एक प्रोग्राम के अंदर हाज़री हुई। यकीनन दाएं बाएं दोस्तों ने अहबाब ने कितना किते सिमात किते होंगे चंद जुमले। मेरी लाइफ के अंदर, मेरी जिंदगी के अंदर एक पहला प्रोग्राम है जिदे अंदर मैनू मेज़बान ने एक मरतबा भी राबता नहीं किया। मेरी जिंदगी के अंदर पहला प्रोग्राम है कि मेज़बान ने किसी भी फर्द ने मेरे नाल राबता नहीं किया। अगरचे असद अयूब साहब ने एक मैसेज पहुंचाया और ये हुजूर दी शायद इनायत और नवाजिश है कि जिन्हां दा प्रोग्राम है वो सिर्फ इंतजाम करते रहे। अकरम साहब मेरे नाल मुसलसल राबते दे अंदर रहे। जो मौसम बड़ा खराब होया पतोगी के इलाके के अंदर भी मैं भी बड़ा महसूस किया कि सफर करके जाना हालात के पेश नज़र मुनासिब नहीं। मैं अकरम साहब को भरपूर लफ्ज़ों के अंदर माजरत कर ली सी कि मेरे को नहीं पहुंचा जाएगा और मेरे वालों माजरत। उदी मेन वजह यह है कि मैनू पता ही नहीं मैं किहदे घर जाना है, मैं किहदे घर प्रोग्राम करना है, मैनू इल्म नहीं, मेरे को कॉन्टैक्ट नंबर नहीं है ताकि कोई मेरा नुमाइंदा मेरा बंदा राबता कर सके मैं किदे घर जा रहा। मेरी जिंदगी का पहला प्रोग्राम है कि मैं इस तरह आया, मैनू इलम ही नहीं। और जिस वक्त मैं एयरपोर्ट के करीब पहुंच गया उदो असद अयूब साहब ने मेरे राबते होए ने। उन्होंने पूछा जनाब कितने किस तरह कदों पहुंचे हो। और मैं ये कहना मकसद नहीं कि तुसी मेरे नाल क्यों नहीं राबता किया। मैं नबी का नौकर हाँ, हुजूर की नौकरी के लिए हाजिर हो गया। मेरे नसीबां चंद घड़ियां सरकार का जिक्र करना है सी ते तुहाडे भी नसीबां च है सी। दुआ करो अल्लाह ताला सानू मिल बह के सरकार का जिक्र करने की तौफीक अता फरमाए। फिल वक्त भी किबला अलामा साहब मैनू इल्म नहीं किहड़े दोस्त किहड़े मेज़बान बैठे ने। बहरहाल मैं सारे जितने लोग सुनन आ गए मैं उन्होंने मेज़बान होने की हसीयत नाल इंशाअल्लाह खिताब करांगा। दुआ करो अल्लाह ताला मेरे इल्म फजल के अंदर बरकत अता फरमाए। मैं ये हदिया तबरीक पेश करांगा। खुशनसीबी है अहबाब की, बारिश का मौसम है, मैं परेशान सा प्रोग्राम मुलतवी हो गया होएगा। अकरम साहब ने कहा नहीं जनाब साडे लोगों के इश्क ते ज़ौक दा तुहानू पता है, लिहाजा तुसी पहुंचो, प्रोग्राम होएगा इंशाअल्लाह अजीज। मैनू याद है 5-4 दिन पहले जो मैं आया ना प्रोग्राम करने वास्ते अकरम साहब दे कोल मस्जिद के अंदर जो मैं इंटर होया 10 तो 12 बंदे सन। और जदों मैं इख्तिताम करके निकलिया मेरे ख्याल है मस्जिद के अंदर कम अज कम जगह बाकी नहीं सी रही। हुजूर दे गुलाम इस तरह पहुंच गए। अज भी उम्मीद रखना अगर मेरी आवाज और मेरी बात मेरा मैसेज मेरा पैगाम हुजूर दे नौकरां तक पहुंचया, अगर मिलादे मुस्तफा हाजिर ना होन कम अज कम अज दा जिहड़ा सुहाना मौसम अल्लाह ने दिता है शदीद गर्मी के अंदर ओए बंदे नूं एक सजदा ही मालिक दे दरबार च अदा कर लेना चाहिए। यार किड्डा नाशुकरा बंदा है, कितना नाशुकरा इंसान है। 1 घंटा लोड शेडिंग हो जाए साडे मोहल्ले के अंदर असीं सड़कां ब्लॉक कर देने, टायर जला देने, हुकूमत नूं बुरा भला कह देने, सज्जा खब्बा छड्डदे कोई नहीं, बैनर छपवा देने, मजमती जनाब करारदादा इधर रौला उधर रौला, महल्ले महल्ले गली गली वाह वहला। मगर जदों सोहना तुहाडे ते करम करदे ओहदे दरबार च हाजिर होना ही नहीं आउंदा। इनू थोड़ा जिहा इन करो भी समझ आए उत्थे वैसे समझ ठीक आंदी भी हुण थोड़ी आवाज गूंजदी है पई। ए बड़े स्पीकर शायद थोड़ा जिहा आवाज घटा के चेक कर लो, छोटे खोल लो, उम्मीद है ठीक चलेगा क्योंकि समझ मैनू नहीं आ रही थी इन्होंने किवें आएगी। भाई परेशान तो नहीं बैठे, उच्ची कहो एक बारी जरा। हाँ बड़ी मेहरबानी, धक्के वाली कहो जरा सुभान अल्लाह। मैं एक गल क्लीयर है, पढ़ी लिखी गल है। गुआवा दे लोगों ने मैनू जदों बुलाया मैं जदों भी आया
میں خطاب دے حوالے نال مایوس نہیں گیا کہ بندیاں چ ذوق کوئی نہیں، بندیاں نو سنن دا چج کوئی نہیں، بندیاں نو بہن دا طریقہ کوئی نہیں، آن دا طریقہ کوئی نہیں۔ اج تک میرے جملے ریکارڈ نے، اکرم صاحب انٹرنیٹ تے پوری دنیا چ سناوندے رہندے نے، بڑی محنت کردے رہندے نے، مینوں علم بھی نہیں ہوندا اور یہ بڑی محنت کردے رہندے نے۔ اس حوالے دے نال انہاں نوں پتہ ہے کہ میں اج تک کوئی ایسا جملہ نہیں بولیا، چونکہ تہاڈا عشق بڑا پکا ہے اور تسی لوگ حضور دے خالص نوکر ہو۔ الگ بات ہے نوکری چ اتار چڑھاؤ وعدے گھاٹے کمیاں بیشیاں ہو جاندیاں نے، مگر آہستہ آہستہ کمیاں ہون گیاں، اسی اٹیک کردے رہاں گے انہاں کمیاں تے، انشاءاللہ دور ہوندیاں رہن گیاں۔ آؤ مینوں نہیں پتا کہ میں جس محلے دے اندر 30-35 خطاب کر چکیا ہوں، جس محلے دے اندر 30-35 خطاب جس محلے دے اندر میں کر بیٹھا ہوں، مینوں کوئی علم نہیں میں کی بیان کیتا ہے، مینوں کوئی یاد نہیں میں پچھلا موضوع کیڑا بیان کیتا ہے تے اگلا کیڑا کیتا ہے۔ چلو انج کر لو اج دا موضوع سرکار دی محبت دا بیان کر دئیے، اچھی کہہ ذرا سبحان اللہ۔ بڑی مہربانی، وہ تسی میری بات امید ہے سمجھ گئے ہو، سمجھدار ہو، سمجھدار نو اشارہ ہی کافی ہوندا ہے۔ شیخ سعدی نے فرمایا ہوش مند ذرا اشارہ کافی، عقل منداں نو اشارہ کافی ہوندا ہے، تے جنہاں دی عقل ہی کوئی نہ ہوے انہاں نو بھاویں لیکچر نہیں انہاں دے اگے کتاباں رکھی جاؤ انہاں نو کوئی معاملہ نہیں ہوندا۔ میرا ایمان ہوندا ہے عقل مند او ہوندا ہے جدے اندر ذرہ بر بھی حسنین دے نانا دا پیار ہوے، ذرہ بر بھی۔ میں بڑی محبت دی گل نہیں کیتی، میں بڑے صوفی دی گل نہیں کیتی، بڑے نمازی دی گل نہیں کیتی، بڑے علامہ دی گل نہیں کیتی، بڑے مفتی دی گل نہیں کیتی، بڑے محقق دی گل نہیں کیتی، بہت بڑے امام فرمایا بہت بڑے ولی، بہت بڑے غوث کتب ابدال دی گل نہیں کیتی، عابد یا زاہد دی گل نہیں کیتی۔ میں اس بندے دی گل پہ کرنا جدے ایمان دے اندر، جدے دماغ دے اندر، جدے وہم دے اندر، جدے گمان دے اندر، جدے تدبر دے اندر، جدے فکر دے اندر حسنین دے نانا دا ذرہ بر بھی پیار ہوئے، اس تو بڑا دانشور کوئی، اس تو بڑا دانشور، اس تو بڑا عقل مند، اس تو بڑا کوئی ڈگریاں دا مالک میرے نزدیک کوئی بندہ نہیں۔ جنوں سرکار اپنی محبت عنایت کر دین اس تو بڑا بندہ دانشور ہو سکدا؟ اچھی بول ذرا، ہو سکدا؟ بس آؤ دو حرف پڑے نے، لفظ نہیں، توجہ کر ذرا، الذین آمنو، دو لفظ پڑے، آیت کریمہ مکمل نہیں، صرف دو لفظ، الذین آمنو، اے ایمان والو۔ بس بات اتھے کرنی ہے، اب آپ کا ذوق بن گیا تے لفظ ایمان تے گفتگو کرا کہ ایمان کیا ہے؟ اچھی بول، ایمان بول بول ذرا، ایمان کیا ہے؟ جدو بات ایمان دی آئی علامہ بولیا انہیں کیا جناب ایمان والا او ہے جڑا صوفی ہوئے، کسی نے لکھیا ایمان والا او ہے جڑا نمازی ہوئے، ایمان والا او ہے جڑا خانہ کعبہ دا طواف یعنی حاجی ہوئے، ایمان والا او ہے جڑا زکات ادا کردہ ہوئے۔ کسی نے کیا کہ جناب فریدی صاحب ایمان والا او ہے جڑا بڑا مومن ہوئے، فرمایا ایمان والا او ہے جڑا بڑا فرمایا عاجز ہوئے، ایمان والا او ہے کسی نے کیا جڑا بڑا مجذوب ہوئے، کسی نے کیا ایمان والا او ہے جدی زبان تو غلط جملہ نہ نکلے، کسی نے کیا ایمان والا او ہے جدی آنکھ دے اندر حیا ہوئے، اس تو اگے چل، کسی نے کیا ایمان والا او ہے جدے ہاتھ تو ہمسایہ تنگ نہ ہوئے، ایمان والا او ہے جڑا با کردار ہوئے، کسی نے کیا ایمان والا ہوئے جڑا صوفی ہوئے، با حیا ہوئے۔ لیکن نبیان دے تاجدار نے فرمایا ایمان والا او ہے جڑا محمد عربی نال پیار کرتا ہوئے، ایمان والا او ہے جڑا نبیان دے تاجدار نال محبت کردہ ہوئے۔ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، ایک تے ہجرت کرو پھر جہاد کرو۔ پتہ چلتا ہے ایمان والے نو رب نے مخاطب فرمایا کہ ہجرت بھی اونا دی قبول ہوئے گی جڑے ایمان والے ہون گے، جہاد بھی اونا دا قبول ہوئے گا جڑے ایمان والے ہون گے۔ بھلے کوئی بندہ اپنی جانا لٹاندہ پھرے، اپنے فرمایا مال جہاد تے خرچ کردہ پھرے، جہاد مال خرچ کرنا، وقت صرف کرنا او دا قبول ہوئے گا جیڑا میرے مصطفیٰ سے دربار قبول ہوئے گا، جیڑا میرے ابتدائی دو چار گلاں شاید مشکل نہ لگیاں ہون، اللہ کرے مشکل نہ لگیاں ہون،
میں امید رکھنا انہاں نوں نوجوانوں نوں مشکل نہیں لگیاں، چونکہ اپنا سکون اور اپنی نیند نوں جڑی بظاہر عارضی نیند ہے انہوں چھڈ کے حسنین دے نانا دے عشق دا سکون لون آ گئے۔ اللہ تہاڈیاں جوانیاں نوں سلامت رکھے تے انہیں ہسدے مسکراندے چہرے رہن، ہمیشہ حضور دی غلامی چ رہن۔ بڑی مہربانی، اونچی کہہ ذرا ایک باری سبحان اللہ۔ بھئی میری گال سمجھ آ رہی ہے یا نہیں؟ اونچی بولو ایک باری ذرا، اونچی کہو سبحان اللہ۔ بڑی مہربانی، ترنم جواز کریدا ہے، کوشش کری دی ہے، مگر بھرپور کوشش یہ بھی ہوندی ہے جس مصیبت کے رستے سے گزر کے میں آیا بارش کے حوالے نال، جو دوست ڈرائیونگ کے اصولوں سمجھتے ہیں انہوں پتہ ہے کئی ایکسیڈنٹ ہو رہے ہیں رستے، کئی معاملات، 2-4 جگہ تے روڈ بلاک، بڑی مصیبت نہ پہنچے ہیں۔ مصیبتاں نال میں بھی پہنچا، تسی بھی وقت دیو تے 2-4 شعر پڑھ کے میں چلا جاں تے شاید ادا حساب دینا مینوں مشکل ہو جائے۔ کوئی پروگرام ہے نا قرآن سنن دا، حدیث سنن دا، امید رکھنا ساڈے لوگاں نوں پورا بھرپور فہم ہے اور شعور ہے، اور اس وقت الحمدللہ اہل سنت و جماعت دا شعور بیدار بھی ہے، اور انشاءاللہ سنن دا طریقہ ہے۔ آ سن ذرا، الذین آمنوا، ایمان والا او ہے، میرا دعویٰ ہے ایمان والا او ہے جڑا نبیاں دے تاجدار نال پیار کردا ہوئے۔ اونچی بول ذرا، نبیاں دے تاجدار نال پیار کردا ہوئے، او دا نام ہے ایمان والا۔ حسنین دے نانا نے ارشاد فرمایا، پہلی حدیث، اے بچے نوجوان سبو جان صبح اٹھن فریدی صاحب آئے، پتوں کی تو بڑا اچھا خطاب کیتا۔ بندہ سوال کرے جناب فریدی صاحب نے بیان کی کیتا، تسی آکھو گے بس اینا پتہ ہے خطاب اچھا کیتا، اگلی گل دا نہیں پتا، نہ کوئی حدیث سنی نہ قرآن سنیا۔ سن، نبیاں دے تاجدار نے فرمایا، لا یؤمنو احدکم حتی اکون احب الی من والدہ والدہ ومالہ والناس اجمعین۔ تواڈے وچ ادوں تک کوئی بندہ بھی مومن نہیں ہو سکتا جدوں تک اپنے آپ تو زیادہ، اپنی اولاد تو زیادہ، اپنے ماں باپ تو زیادہ، بلکہ پوری کائنات تو زیادہ میں مصطفیٰ نال پیار نہ کرے۔ حضور خود ارشاد فرما رہے ہیں، تواڈے وچوں کوئی بندہ اتنی دیر تک مومن نہیں ہو سکتا جدوں تک ساری کائنات تو زیادہ میں مصطفیٰ نال پیار نہ کرے۔ اونچی بول ذرا، میں مصطفیٰ نال، اونچی فرمایا، میں مصطفیٰ نال پیار نہ کرے۔ آ حضور دا پیار تے پہلی دلیل نبیاں دے تاجدار دا دربار ہے۔ پہلی حدیث تے پہلا واقعہ پیش کرن جا رہے ہیں، سنی ذرا۔ حضور دا دربار میں جو لفظ بولے ہے، انہوں اگر ضائع نہیں کرو گے نا، تھوڑا جا فلسفے دے اندر گم ہو کے اس تے تھوڑا جا وقت دیو گے تے پھر اکھ ہے تے اتھے پر نظر مدینہ آئے گا۔ بھلا کیوں؟ اس لیے میں منظر پیش کرنا پیا کہ حضور دا دربار لگیا ہوئے، صحابہ بیٹھے ہوئے، میرا ایمان چشم قدرت بھی چوک چوک کے یار دے چہرے نو تکدا ہوئے گا۔ جی میں جملہ ایک جگہ تے بول بیٹھا صوفی صاحب، جملہ اے بول بیٹھا کہ اللہ تعالیٰ اپنے یار نو ویکھدا ہی پیا۔ مولوی صاحب بیٹھے ہیں خشک، مولوی صاحب نے لکھے چٹ، فریدی صاحب بیٹھے کتھے ہو؟ تجاوز کر گئے ہو؟ میں کہ میں کتھوں لنگیا، کدھر تجاوز کیتا ہے؟ کہنے لگے جناب اللہ تعالیٰ کسی کو بس نبی کو دیکھتا رہا اور کسی کو نہیں دیکھا۔ میں نے کہا خدا ساری کائنات کو دیکھتا ہے، مگر مخصوص جو نگاہ تھی وہ اپنے حبیب پر رکھی ہوئی تھی۔ کہندا اے دی کوئی دلیل؟ میں کیا اللہ نے قرآن چاکھے اللہ دی یرا کا، اللہ تے او ہے جڑا سونیا تینوں ویدا رہا، اللہ تے او ہے جڑا تینوں تکدا رہا۔ یرا کا، یرا جمع دا سگا ہے، ویکھدا رہا، یعنی کوئی وقت تعین نہیں، تقرر نہیں، حد مقرر نہیں، بس تسی جتھے جتھے ڈیرا رکھیا، جتھے جتھے تسی قیام کیتا، اسی تانوں ویکھدے رہ گئے۔ اللہ دی یرا کا، اسی تے تینوں ویکھدے رہے، تسی جتھے جتھے قیام کیتا، جتھے ڈیرے رکھے، اسی تانوں ویکھدے رہے۔ توجہ کری ذرا، بات محبت پہ کرنا۔ حضور بیٹھے نے تے صحابہ بھی بیٹھے نے، حضور دا بہنا صحابہ دا دربار رسالت دے اندر بہنا، اینو عشق دی نگاہ دے اندر تکی ذرا، کیسا منظر ہوئے گا جدو صحابہ میرے مصطفیٰ دی باللیل والیاں زلفاں نو تکدے پئے ہون، مازاق دے کاجل والی اکھاں دا نظارہ پہ کرتے ہون گے، میرے آقا دی فرمایا ید اللہ دے گورے گورے ہتھاں نو چومدے پہ ہون گے، او ذرا نقشہ دے سامنے رکھ پھر پتہ لگے۔ حضور دا دربار، دو آدمی آ گئے، انہوں نے آ کے سرکار دے دربار عرض کیتی، سونیا میرا تے ایندا کوئی لین دین ہے،
کسی نے کیا کوئی تلوار کا معاملہ سی، کسی نے لکھیا لین دین کا معاملہ سی، پیسے کے لین دین کا معاملہ سی. سونے ساڈا فیصلہ فرماؤ. اللہ دے نبی نے فیصلہ دوسرے بندے ایک آدمی دے حق وچ فیصلہ فرماتا ہے. توجہ کرنا، ایک یہودی ایک مسلمان، دو بندے گئے. توجہ کری ذرا. راوی اس طرح روایت کرتا ہے کہ یہودی دے حق دے اندر فیصلہ میرے نبی نے فرمایا. اچھی بولو، کن دے حق وچ فیصلہ فرمایا؟ بول دے نہیں ہو. دوسری روایت کے اندر آتا ہے کہ مسلمان دے حق وچ فیصلہ فرمایا. مگر آؤ جو میں رزلٹ دینا چاہ رہا ہوں، جو نقطہ پیش کرنا چاہ رہا ہوں، وہ بڑا اہم ہے. فیصلہ کسے دے بھی حق وچ ہو گیا، فرما میرے مصطفیٰ نے کہ فلاں بندہ سچا ہے، اور جس بندے دے مخالف سمت تے فیصلہ گیا، وہ دوڑدا جدو واپس آیا نا، تو وہ نال دے مخالف بیلی نو کہندا ہے، او میاں آ ذرا حضرت عمر کول جانا ہے. انہوں نے کہا کی لین جانا ہے؟ انہیں کہا مینوں یہ فیصلہ منظور نہیں، اور چلیے حضرت عمر کو فیصلہ کروا کے آئیے. جی حق فیصلہ ہویا سی، وہ ٹردا حضرت عمر کو چلا گیا. انہوں نے کہا چلو جی میرا فیصلہ اتوں بھی واضح ہو گیا، تو انشاءاللہ اگے بھی جا کے فیصلہ میرے ہی حق وچ ہوئے گا. آ چلیے ذرا. حضرت عمر دا دروازہ کھٹکھٹایا، جناب عمر باہر آئے. آپ نے فرمایا بیلیا کدھر آئے ہو؟ وہ جدے مخالف فیصلہ گیا کہندا سونیا میں میرا ادھے نال لین دین ہے، رولا میرا ادھے نال توجہ کرا جے، میرا ایمان ہے. اگلا جملہ سن کے اگر اس پروگرام کے اندر ذوق پیدا نہ ہویا، شاید میں 2 گھنٹے بھی ذوق پیدا نہیں کر سکاں گا. توجہ کرنا ذرا. جملہ اگلا میرا سن کے اگر اس پروگرام کے اندر ذوق پیدا نہ ہو، سنی ذرا. مخالف فریق کہہ رہا ہے، جدے مخالف فیصلہ ہویا ہے، کہندا جناب میرا ادھے نال لین دین ہے، اور اے معاملہ ہے، اے طریقہ ہے، اے پرابلم ہے، فیصلہ فرماؤ. انہیں کہ فیصلہ پہلے بھی ہو چکا ہے. نہیں سمجھے ذرا توجہ کر ذرا. یہ فیصلہ پہلے بھی ہو چکے ہیں. حضرت عمر کدی او دے ال تکدے نے، کدی او دے چہرے ال تکدے نے. آپ نے فرمایا بیلیو مینوں دسو پہلے فیصلہ ادا کنے کیتا ہے؟ او کہن لگا اے فیصلہ پہلے نبیاں دے تاجدار میرے مصطفیٰ نے کیتا ہے. حضرت عمر نے کہا کنوں منظور نہیں؟ اور نے بیلی نے کیا جناب مینوں منظور نہیں. آپ نے فرمایا 2 قدم اگے بڑھ. آپ نے تلوار کٹی، سر دھڑ تو جدا کر کے آکھیا او لیلا جیڑا فیصلہ میرے مصطفیٰ دا نہ منے، او دا فیصلہ عمر اس طریقے کردا. جیڑا فیصلہ میرے مصطفیٰ دا نہ منے، عمر نے فرمایا کہ میری تلوار او دا فیصلہ اس طرح کر دیے. پھر خواجہ غلام فرید آ گئے. بلکہ میرا ایمان ہے حضرت بلے شاہ قصوری ذوق کے اندر آئے. آپ نے فرمایا اے عشق کردا ہے اپنی مرضی دے کم. اچھی کہے یار سبحان اللہ. جی سبحان اللہ تو مسکرا کیا کی تے پھر شعر میں 2-4 پڑھ دیتے تے تو پورے ماحول چاہ جانا ہے. مگر میں چاہنا علمی لوگ بیٹھے، پڑھے لکھے بچے بیٹھے نے، میرے نوجوان بیٹھے نے، انہاں نوں کوئی نہ کوئی علمی بات تو ہونا انتہائی ضروری ہے. جناب بلے شاہ قصوری ذوق دے اندر آئے، زبان حال دے نال فرمایا جدو آپ نے معاملہ ویکھیا آپ کی فرماؤ نے قلم چلائی، زبان حال دے نال فرمایا اے عشق کردا اے اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ قرآ ویکھدا. اللہ کرے زبان ہلانی آ جائے، مل کے پڑھیے ذرا جی. عشق کردا اے اپنی مرضی تے کم نہ راہ ویکھدا نہ قرآ ویکھدا. جتھے آندا جھکا دیندا سر، جتھے آندا کٹا دیندا سر،
نہ کعبہ نہ کر بلا ویکھدا جدا جدا ایمان مل کے محبت نال پڑھی درا جتھے آندا ایک تا دا سر نہ کعبہ نہ کر ایویں نہیں جدا جدا ایمان گنبد خضرا دا تصور کر کے نبیاں دے تاجدار بدوہا دے مکھڑے والے بلال دیاں زلفاں والے مزمل دی کمبل والے مدثر دی چادر والے طٰہٰ دے تاج والے ملکاں دے راج والے حسنین کریمین قمرین منیرین نجرین طیبین طاہرین ظاہرین باہرین عظیم الکریمین شریفین دے نانا پاک ابو بکر دے پیر عمر پاک برابر ذوالنورین دے مولا علی دے پیشوا ساری کائنات دے دستگیر امت دے غمخار عربی لجپال دی محبت دی گل پہ کرنا پڑیے جتھے آندا کٹا دے دا سر جتھے آندا لٹا دے دا گھر نہ کعبہ نہ کر اللہ کرے گہاوا دے نبی دے نوکرانو غلامانو اتھے بیٹھ کے حضور دا ذکر کرنا ہے آ جائے ان توجہ فرمائیں ذرا حضور دی محبت دے حوالے نال بڑی عام بات کرن جا رہے ہیں میرے آقا نبیوں دے تاجدار امت دے غمخار عربی لجپال فتوحا دے مکھڑے والے یتیماں دے ماوا غریباں دے ملجا دکھی دلاں دے سہارا بے آسرا دے آسرا بے کساں دے کس بے بساں دے بس شمس الضحا بدر الدجا صدر الاولا نور الہدی ارے مسلح مزمار جلالت باعث قیام شریعت موجب نظام شریعت باعث ایجاد آدم فخر آدم و بنی آدم ساری کائنات سردار آقا دی شان بیان کرن جا رہے ہیں ہن توجہ فرمائیں ذرا واقعہ بڑا مشہور ہے مگر ہر گلیرا رنگ و بو دی گراست ہر بندے دا ذاتی سٹائل ہے ہر بندے دا انداز اپنا ہے ہن توجہ فرمائیں میرے آقا نبیاں دے تاجدار ایک جنگل دے وچوں چلدے چلدے فرمایا ایک ایسا مقام آیا ہے ایک فرمایا شکارے دے کولوں گزر شکاری کون ہے شکاری نے اپنے جال دے اندر ایک ہرنی نو لیا ہوا ہے ان توجہ فرمائیں میں محبت رسول دی بات کرن جا رہے ہیں فرمایا جدو شکاری نے ہرنی نو جال دے اندر لیا ہے ہرنی دے کولوں میرے آقا دا گزر ہویا نبیاں دے تاجدار دا گزر ہویا ہے ہرنی نے ان یار دے چہرے ال تکیا میرے آقا دے مکھڑے ال تکیا اپنی بولی دے اندر مڑمڑا کے میرے آقا دے دربار دے اندر عرض کیتی ہے سونے میرے چھوٹے چھوٹے دو بچے نے پر میں چارہ چرن آئی شکاری دے جال دے اندر پھنس گئی سونے مہربانی کرو مینوں لگدا ہے کسے دی بولی نہیں سمجھے گا کسے دا حکم نہیں مننے گا کملی والے تسی مہربانی فرماؤ تواڈے تو بڑا لجپال کوئی نظر نہیں آوندا تواڈے تو بڑا کوئی مہربان نظر نہیں آوندا اے کملی والے مہربانا عربیہ بھولے سونے مہربانی فرماؤ شکاری دے جال وچوں رہائی دلواؤ میرے آقا نے شکاری نو بلایا اے بیلیا میرے قریب آ شکاری کون ہے قبلہ بابا جی شکاری کافر ہے بے دین ہے بد مذہب ہے جڑا میرے نبی دی شان نو جاندا نہیں میرے نبی دی شان نو پہچاندا نہیں ہن توجہ فرمائی ذرا میرے آقا نے فرمایا بیلیا اے ہرنی ہے عرض کردا ہے حضور مینوں بھی پتہ ہے ہرنی ہے فرمایا تیرے جال دے اندر آ گئی عرض کیتی ہے سونیا سونیا حکم فرماؤ میرے آقا نے فرمایا اینو رہا کر دے عرض کر دے سونیا دنیا دی کہاوت تیر کمان چوں نکل جائے کدی واپس نہیں آیا اچھی کہہ ذرا سبحان اللہ فرمایا تیر کمان دے وچوں نکل جائے کدی واپس نہیں آیا میرے آقا نے مسکرا کے او دے ال تکیا پھر ہرنی ال تکیا ہرنی نے میرے مصطفی ال تکیا میرے آقا دے دربار چل کر دی سونیا ایہی وعدہ کرو اینو کبھی تیر واپس نہیں آندا اج ہرنی واپس آوے گی سونیا اینو اج آکھو نا تیر واپس نہیں آندا پر ہرنی اج واپس آئے
میں عرض کیتا سی واقعہ بڑا مشہور ہے مگر کچھ نکات پیش کرنے نے. وہ آدھا ہے کہ سونیا انہوں کس شرط تے رہا کرا؟ حضور نے فرمایا رہا کر دے واپس آ جائے. چوم کے کہہ ذرا سبحان اللہ. عظمت یار دی پہ سننا ہے, گج کے کہہ سبحان اللہ. فرمایا توجہ کرنا ذرا. سونیا ہرنی ہے, جانور ہے, اج تک شکاری دے جال وچوں جیڑا شکار نکل جائے میں تسلیم کرنا واپس آوندا. اچھی بول واپس نہیں آوندا. تیر کمان چوں نکل جائے, تیر واپس زبان چوں جیڑا جملہ نکل جائے کدی واپس نہیں آتا. میرے آقا نے فرمایا یہ تیرا اصول ہے, یہ تیرا معاملہ ہے کہ تیر نکل جائے واپس نہیں آتا, جملہ زبان چو نکل جائے واپس نہیں آتا, شکار نکل جائے تو جال جو واپس نہیں آتا. میرے نبی نے فرمایا ایتھے ہی معاہدہ کر لینے, انہوں چھڈنا تیرا کام ہے, واپس بلاونا میرا کام ہے. واپس چھڈنا تیرا کام, واپس بلاونا میرا کام. توجہ کر ذرا, چشم قدرت تخری ہوئے گی سونے. میں او خدا جنوں فرمایا جدو نمرود نے کیا سی ابراہیم نو, ابراہیم تیرا رب سورج فرمایا مشرق دی بجائے مغرب تو طلوع کرے گا. اللہ نے فرمایا ابراہیم انو کہے او تے میرا رب ہے, تو مینوں آرڈر دے میں مغرب تو سورج طلوع کر, سورج طلوع کرنا. میں او ابراہیم دا خدا, میں مصطفیٰ دا بھی خدا. بول ذرا میں مصطفیٰ دا بھی خدا. پیارے حبیب ذرا تسی معاہدہ کرو. شکاری نے معاہدہ کر لیا. اور سنو ذرا روایت اس طرح ہے کہ بلا روایت اس طرح ہے کہ فرمایا میری ایک شرط ہے, جتھے ہرنی کھڑی ہے جس جال دے اندر اتھے تسی کھڑے ہو جاؤ, تانوں قید کراں گا. جے ہرنی نہ آئی تہاڈی رہائی امپوسیبل ہے, نہیں ہو سکتی. جے ہرنی آ گئی تانوں رہا کر دیتا جائے گا. میرے نبی مسکراندے مسکراندے اس جال دے درمیان چ آ گئے, اونے اوویں ہی لپیٹ لیا جویں ہرنی نو لپیٹیا ہوا ہے. ہن توجہ کری ذرا, ہرنی جو دوڑدی ہے نا اپنے بچیاں ال, ایک مرت اگلا قدم چک کے کدی یار ال ویندی ہے, کدی اپنا سفر کردی ہے, کدی اگاں ٹردی ہے, کدی پیچھے تکدی ہے, بس سارا سفر انجی کر دی گئی. جس ویلے اپنے بچیاں کو پہنچی نا تے بچیاں نے اپنی بولی چ پوچھیا ماں اتنی دیر کتھے لگ گئی؟ پتر شکاری دے جال چ آ گئی. بچیاں نے آکھیا ہوئے گا امی جیڑا شکاری دے جال وچ آ جائے او تے کدی رہا نہیں ہویا. جیڑا شکاری دے جال وچ آ جائے او تے کدی رہا نہیں ہویا. ہاں ہاں پتر گل ایویں ہی ہے, پر مینوں رہا مصطفیٰ نے کروایا. اونچی کہہ ذرا سبحان اللہ. مینوں رہا مصطفیٰ نے کروایا ہے. گوہاوا دی جامع مسجد دے اندر بیٹھ کے حضور دی محبت دا پیغام سننے والوں, اگر میرا نبی ہرنی نو شکاری دے جال وچوں رہا کروا سکدا ہے, مصطفیٰ انہاں نوکراں نو جہنم چوں رہا نہیں کروا سکدا. ہائے ہائے ہائے, اونچی کہہ ذرا سبحان اللہ. اگر جو نبی ایک ہرنی کو شکاری کے جال سے رہا کروا دیتا ہے, وہ نبی اپنے نوکراں نو رہا کیوں نہیں؟ ہرنی بھی مصیبت کے اندر تے میدان حشر کے اندر ایک گناہگار نوکر بھی مصیبت چ ہون گے. جے مصیبتاں میرا مصطفیٰ ہرنی دیاں ٹال سکدا ہے, نوکراں دیاں کیوں نہیں ٹالے گا؟ ہائے ہائے ہائے, اونچی کہہ ذرا سبحان اللہ. نوکراں دیاں کیوں نہیں ٹالے گا؟ توجہ کرنا ذرا. ہرنی پہنچی بچیاں کو, بچیاں نے پوچھا امی رہا کیوں؟ مینوں مصطفیٰ نے فرمایا پر پتر جلدی کرو واپس بھی جانا ہے. اونچی بول, جلدی کرو واپس جانا ہے. دودھ پلان دا وعدہ کر کے آئیاں, دودھ پلان دے بعد ہور کم کوئی نہیں کرنا. امی معاملہ کی ہے؟ فرمایا جدو تانوں رہائی مل گئی, ضمانت مل گئی, پھر کیڑا رولا ہے؟ فرمایا پتر ضمانت اس اصول تے ملی ہے جدو تک ہرنی نہیں آئے گی نبی نو رہا نہیں کیتا جائے گا. انہاں بچیاں نے آکھیا امی میرا مصطفیٰ ساڈی ماں دی ضمانت دے اندر اس جال دے اندر موجود ہے. ہرنی نے کہا ہاں ہاں جال دے اندر موجود ہے. اپنی بولی ماں اپنے بچیاں نال گل کر دی ہے پئی. توجہ کر ذرا, بچیاں نے کہا ماں دودھ پیچھے پیواں گے, پہلے مصطفیٰ دی ضمانت کراں گے. ہائے ہائے ہائے,
پہلے ضمانت دیواں گے میرے مصطفیٰ نو کتے اذیت نہ دے تکلیف نہ دے گستاخی نہ کر لے جلدی جلدی بچے ماں تو کالے ماں بچیاں تو کالے ہائے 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 غور کری ذرا تڑپ جائے گا جدو واپس آئے کافی وقت گزر گیا ہرنی نیڑے آ گئی تے کافر بھی اپنے عزائم میں خوش ہو رہا ہے کہ میں نبی معاذ اللہ جھوٹا ہے جو میں نے کیا سی ہرنی واپس نہیں آئے گی نبی نے کیا واپس آئے گی بس اینی گل کی تھی کر کے تکیا نا تے ہرنی تے او دے بچیاں دے دوڑن دی آواز آئی ہائے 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 انج جدو ہرنی دوڑ دی ہوندی ہے بچے بھی او دے دوڑ دے ہوندے نے تے کدی ہرنی ال تکدا ہے کدی میرے مصطفیٰ ہائے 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 اونچی کہے خان ذرا سبحان اللہ کدی ہرنی دے چہرے ال کدی میرے مصطفیٰ دے چہرے ال کہندا ہے اے ہو نہیں سکدا ہے ہو کیویں گیا ہے ہائے ہائے اے ہو نہیں سکدا مگر ہو کیویں گیا ہے ادا نام معجزہ ہے جڑا سمجھ نہ آئے خواجہ محمد یار نے کیا جنہ من لے آئے منظور ہویاں جڑیاں آکڑیاں دور ہویاں اے ہو نہیں سکدا مگر ہو کیویں گیا ہن توجہ کری ذرا ایتھے جناب جس ویلے ہرنی واپس آئی میرے آقا دے دربار دے اندر کافر کھڑا ہویا ہے ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نبیاں دے تاجدار دے چہرے نو تکیا دل دی دنیا پر فرمایا تبدیل ہو گئی عرض کیتی ہے سونیا انج میرے آقا دے اوپر جال نو ہٹایا ہے یار دے قدماں وچ ڈھے پیا ہے عرض کردا کملی والے مہربانا لجپالا ہن کرم فرماؤ جھوٹا میں آؤ تساں سچے ہو میرا ایمان دے سونے آئے تے ہرنی ہے کہ یار اشارہ کرے ستاریاں نو او یار دیا قدماں وچ آ جاون گے فرمایا سونیا ہن ان کرو کملی والیا کلمہ بھی پڑھاؤ جنت دا ٹکٹ بھی عطا فرماؤ اچھی آپ سبحان اللہ شاعر بولا ترجمانی کی تھی آپ کی فرماتے نے لج پال پریتا نو توڑ دے نہیں لج پال پریتا نو توڑ دے نہیں جتنے نبی دے نام کر بیٹھے کوئی زبان خاموش نہ رہے پڑھیے لج پال پریتا نو توڑ دے نہیں جیدی ماں پھڑتے انہوں چھوڑ دے نہیں در آیا نو خالے موڑ دے نہیں در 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 آیا نو خالے موڑ تے نہیں او خیر دوارے پا دے جدا جدا ایمان پڑھیے تار آیا نو خالے خدا دی قسم میں سما بج جائے زبانوں نو حلال ہوتا ہے میرا دل ہے سرکار دے دربار چ کوئی جملہ قبول ہو جائے اے پوری دھیان تے لگن نال پڑھو آوازاں نہیں مصطفیٰ وے دے او تے دلاں نو وے دے نے مل کے پڑھیے دارا لج پال پریتا نو توڑ دے نہیں لج پال لج پال لج پال لج پال پریتا نو توڑ دے نہیں جیدی باں پھڑ دے
اللہ دا قرآن سن ذرا تیرا ایمان ٹھر جائے، سینہ منور ہو جائے۔ میں جڑا شعر پڑھیا او دا ترجمہ بنے گا۔ ہن سنی اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا انہم اذ ظلموا انفسہم او بیلیو جدوں ظلم کر لو اپنی جاناں دے اوتے، جدوں ظلم کر لو فرمایا اپنے نفساں دے اوتے، آ جاؤ یار دے بوئے آنا تہاڈا کم ہے، معاف کرنا میرا کم ہے، آنا تہاڈا کم ہے، معاف کرنا میرا کم ہے۔ ہن توجہ کری ذرا، میں دوستان محترم عرض کرنا پیا حرمی جدوں یار دی ضمانت دین واسطے واپس آ گئی، میرے آقا دے دربار دے اندر آئیے، ادھر یار دے مقام ہوئے کہ کافر یار دیا قدماں وچ ٹھہ پہ آئی، آدھائی سونے زندگی دی پریت دا ہی ہون پتہ لگیا ہے، زندگی دے اصولاں دا ہی پتہ ہون لگیا ہے۔ عارف کھڑی ذوق دے اندر آئے، زبان حال دے نال فرمایا، میاں محمد بخش جھوم اٹھے، آپ کی فرماؤں نے جناں دلاں وچ اچھی کہہ ذرا سبحان اللہ، جناں دلاں وچ اوے عشق نہ رچے جنا دلاں وچ۔ ویسے محسوس نہ کرنا گل نو، میں مہمان بھی ہاں تے حق بھی رکھنا، تسی کئی جملے میرے کھادی جاندے ہو، جڑا ہضم کیتی جاندے ہو نا، اللہ کرے تواڈے معدے پاورفل رہن، پر کھانا ہضم کریا جے، میرے جملے ہضم نہ کریا جے۔ جملہ سن کے جواب دیتی جاؤ، رنگ پیدا ہو جائے گا۔ مل کے پڑھیے ذرا جناں دلاں وچ۔ میں اکرم صاحب بیٹھے نے، جنہ دوستاں نے مینوں سنیا ہے، میں نوکر نبی دا، میرے کول کوئی علم نہیں کچھ نہیں، عطا نبی دی ہے، جو کچھ ہے جو کچھ ہے نبی دی عطا ہے۔ مینوں اس علاقے دے اندر اگر بار بار بلایا گیا تو صرف ایک کی وجہ ہے کہ میں قرآن بہت زیادہ پڑھنا، پر اج بہت تھوڑا پڑھدا پیا۔ یہ کی وجہ تسی سنتے نہیں پے ہو؟ ہاں ہاں محسوس نہ کرنا، ذرا اچھی کہو ذرا، مجھے پتہ لگ جائے گا کیفیت دا کہ واقعی کیفیت چینج ہوگی۔ قرآن سنیا جاتا ہے، قرآن پھر ہاں میں بھی آنا، قرآن سننا ہوتا ہے تے نبی دے نوکر نہیں ہوتا، ہر بندہ نہیں سن سکتا۔ آج سن ذرا آپ کی فرماؤں نے جنہ دلاں وچ اوے عشق نہ رچے تے رہن صدا دے روگی آئے آئے، جیڑی بکری اجڑوں نکھڑی اور روے بگھیاڑاں جوگی۔ نہیں سمجھے ذرا مل کے پڑھیے، جیڑی بکری اجڑوں نکھڑی اور روے بگھیاڑاں جوگی۔ جیڑی بیٹا تہاڈا ہوے، بیٹی تہاڈی ہوے، میری بیٹی ہوے، میرا پتر ہوے، اولاد ساری پیاری ہوتی ہے۔ بولو جی تانوں نہیں لگی تسی اچھی بولے جو نہیں، مینوں شک پی گیا، تسی اپنے ماں پیو کو پوچھ کے ویکھو تسی انہاں نوں کنے پیارے ہو۔ گل میری سمجھ آئی ہے یا نہیں؟
बड़ी प्यारी औलाद हुंदी है। ए बच्चा पुत्र है, चिक्कड़ नाल भरिया होवे, मक्खियां बैठियां होवन, गलाजत नाल भरिया होवे, बदबू आउंदी होवे। बाप सारा दिन किसी बड़े ऑफिस चो उठ के आया होवे या किसी मजदूरी तो हट के आया होवे, तवज्जो करना, या फल वाली सब्जी वाली रेहड़ी तो हट के घर आया होवे, बच्चा उन्होंने भज के सीधा आएगा। तवज्जो करा जे जरा, सीधा आएगा करम साहब, ते बाप इंज गोडियां खोड़ के जमीन ते बह के उस पुत्र नूं गल लाएगा। समझे नहीं जिथे मैं जाना चाह रहा, उन्होंने की करेगा, बोल जरा, गल ना लाएगा, प्यार करेगा। तुहाडे विचों कोई ऐसा बाप एक जिहड़ा खड़ा हो के मैनू कवे फरीदी साहब तुसी कह रहे हो बाप गल ना लाउंदा है, मैं ओ बाप हां जदों मेरा पुत्र चिक्कड़ भरिया होवे, मक्खियां बैठियां होवन, जरासीम लगे होण, मिट्टी कट्टा चढ़िया होवे ते टॉफियां शॉफियां खा के ओदी तबीयत बिगड़ी होवे, करीब करन दे काबिल ना होवे, मैं ओनू पिछा हटा देना। मैं ना जा अपनी मां नू कह पहले तेनू नवावे धुआवे चंगे कपड़े पावे फिर तेनू सीने लावांगा। तुहाडे च कोई ऐसा बाप है? बोल यार, ऐसा बाप है? यानी सारे बाप ऐसे बैठे ने जिन्हां दा बच्चा चिक्कड़ भरिया होवे, लेथड़िया होवे, मिट्टी दे अंदर कट्टे दे अंदर, फरमाया बहुत ज्यादा उहदे नाल जरासीम लगे होण, पर बाप नूं हटांदा नहीं, सीने नाल ला लैंदा है। एक बाप दा अमल है ते नबियां दे ताजदार दे नौकर चिक्कड़ भरे जदों मैदाने हशर च जाणगे, ओए मेरा मुस्तफा किवें पिछा हटाएगा, वो भी नौकरां नूं सीने ला लेगा। हाय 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 मेरा मुस्तफा। आला हजरत शाह मदरदा खान बरेलवी बोलने आपकी फरमाते ने, दो जख्म में तो क्या मेरा साया न जाएगा, दो जख्म में तो क्या मेरा साया न जाएगा, क्योंकि रसूल पाक से देखा न जाएगा, दो जख्म में तो क्या मेरा साया न जाएगा, क्योंकि रसूल पाक से देखा न जाएगा। मिलके पढ़िया जरा, क्योंकि रसूल पाक से देखा न जाएगा, क्योंकि रसूल पाक से देखा न जाएगा। अल्लाह ने कुरान के अंदर ऐलान फरमाया, इन्ना रहमतल्लाह करीबुम मिनल रहमतल्लाह करीबुम मिनल मुहसिनीन। इत्थे शायर बोल के तर्जमानी फरमाउंदा, तेरियां तक के अदावां मैं मुरीद हो गई, तेरियां तक के अदावां मैं मुरीद। जिड्डा शेर पढ़िया एदा वजन रख जरा, ऊंची पढ़ जरा, तेरी परवाज इश्क दी थल्ले नहीं होनी चाहिए, झुक के पढ़ जरा। एहसान नहीं हो पे करता मेरे नबी ते एक शेर पढ़ के, ए नबी दा एहसान है कि जिन्हें तेनों अपनी तारीफ लई मुंतखब फरमा लिया। पढ़िया जरा जी, तेरियां तक के अदावां मैं मुरीद, जिदा जिदा ईमान है जरा गुंबदे खदरा दा तसव्वुर करके पढ़िए, तेरियां तक के अदावां मैं
ہاں تیریاں تک کے یتاما میں مرید ہو گئی تیری دید غریباں دی عید ہو گئی تیریاں تک کے یتاما میں مرید اے تیریاں تک کے یتاما میں مرید ہو گئی تیریاں تک کے یتاما میں مرید ہو گئی تیریاں تک کے یتاما تھکے تے نہیں بیٹھے اچھی بولو پیار نہ گل کرا جے تھکے تے نہیں کوئی گل نہیں سفر میں 100-150 کلومیٹر کیتا ہے تسی گھروں آ گئے تواڈے تھکن دا مینوں بڑا احساس ہے ہن سنی ذرا بات بڑی عشق نو گرما دے گی مزید عشق نو گرما دے گی حضور نال محبت اللہ تعالیٰ تانوں بار بار مدینے لے جائے میں بھی کئی مرتبہ سرکار دے روزے تے حاضر ہویا تواڈے وچ کوئی نہ کوئی ساتھی ضرور سرکار دے روزے تے گیا ہوئے گا اب آپ نے مکہ شریف وچ بھی ایک کبوتراں والا چوک ویکھیا ہوئے گا ایک مدینہ شریف وچ ویکھیا ہوئے گا یہ چوک کبوتراں والا بڑا مشہور ہے اتنے کبوتر بیٹھتے ہیں صبح سویرے لوگ نکلتے ہیں وہ بنگالی لوگ جڑے نے وہ دانے شانے لائی بیٹھے ہوندے نے مل خرید کے لوگ ریال 2 ریال دے انہوں خیرات کر رہے ہوندے نے سٹدے پے ہوندے نے میں ایک دن تاریخ کو پوچھیا کہ تاریخ اے کبوتر بڑے لاڈے نے مکے تے مدینے دے انہاں دا کوئی ذکر ہی کر چھڈ معاملہ کی ہے ہائے ہائے اچھی کیا یار ذرا سبحان اللہ ایک کبوتراں دا چکر کیے مینوں تاریخ دس دی ہے کہ جدوں نبی ہجرت کر کے مدینہ طیبہ پہ جاندے ہاں تشریف لے جا رہے آئے آپ نو آرڈر ہویا سونیا اے غار ہے ان دے اندر تھوڑی دیر ٹھہر جاؤ آرام کر لو جدوں غار دے اندر آئے نا تے کافر بھی پچھوں کھرا کٹ دے نقش لب دے اوتھے پہنچ گئے غار دے نیڑے تیڑے آلے دوالے تے اوتھے ایک مکڑی بیٹھی آئی ایک کبوتر بیٹھا توجہ کرنا ذرا اللہ دے دربار چ کیتی مولا تیرا یار ہے اللہ نے فرمایا مینوں بھی پتہ ہے مولا ساڈی کوئی ڈیوٹی بول یار فرمایا کوئی ساڈی ڈیوٹی اللہ نے فرمایا ایویں کرو کہ اے جدوں میرا محبوب اندر انٹر ہویا ہے غار دے وچ کافر ایتھے آن گے نقشہ انج دا بنا دیو نقشہ انج دا بنا دیو کافر آن تے آکھن ایتھے تے کئی سال گزر گئے نے کوئی آیا ہی کئی سال گزر گئے نے ایتھے کوئی بڑھیا ہی نہیں انٹر ہی نہیں ہویا توجہ کرنا ذرا مکڑی نے آکھیا میرا تا کام ہے جالے بنانا پوری غار دے سامنے کچھ سکنٹاں دے اندر اس مکڑی نے جالا بنا دیا کبوتر نے آکھا میرا کام ہے انڈے دینا ہائے اونچی بول ذرا کبوتر نے کہا میرا کام ہے انڈے دینا اس جالے دے اوتے حالانکہ جالا وزن برداشت نہیں کر سکتا اس جالے دے اوتے کبوتر نے انڈے دیتے کافر آئے لب نے کہا کھرا لب گیا انہاں کتھے انہاں کہا اس غار وچ نبی او ایک سیاںا بندہ انہاں کہا پھڑے منہ تیرا انہاں کہا کی ہویا انہاں کہا ایڈی پرانی غار ہے اس دے وچ کوئی آ سکدا انہیں کہا 10 پرانی غار ہون دا ثبوت کی ہے تیرے کول انہیں کہا میرے کول ثبوت ہے جڑی پرانی غار ہوندی ہے او دے اوتے جالے بنے ہوندے نے آ ویکھ کبوتراں نے حال نہ بنایا ہے آنڈے لائے ہوئے نے ایتھوں نبی لنگ دے آنڈے بھی ڈگ پیندے اے جالا بھی ٹوٹ جاندا ایتھے تے انج لگدا کوئی آیا ہی نہیں انہیں کہا سیاںا تے تو ہے سچا ہے مینوں تے بھی ایویں ہی لگدا آ جا کسے اور پاسے ٹر چلی ہائے ہائے توجہ کری ذرا کبوتر نو اللہ نے آکھیا اے کم تا والا ٹالا ہو گیا ہے تے اے عمل بڑا چنگا ہے تینوں دا درجہ دینا چاہنا منگ کی منگنا ہے کبوتر آندا ہے مولا اپنی شان دے مطابق ہی عطا کر دے اللہ نے فرمایا جیڑے توجہ کری ذرا توجہ طرف جملہ کبوتر عرض کردا ہے مالک دے دربار چ مالک بس میں اینا ہی کہنا میری آل وچوں میری اولاد وچوں میری نسل چوں جیڑے کبوتر ہون تیرے نبی دے تابعدار تے وفادار ہون وفاداری دا ثبوت سنو وفاداری دا ثبوت سنو ایک دور دے اندر میں اخبار القبلہ چھپدا ہے اج بھی ایک اخبار ہے کھانا کعبہ تو جاری ہوندا ہے
اس اخبار کے اندر پڑھیا کہ اس وقت دی حکومت نے گورنمنٹ نے کیا کہ جڑے کبوتر نے نا یہ بٹھا کرتے ہیں ہوٹلوں کے اندر بٹھا کرتے ہیں بازار لہذا غلاظت پھیلاندے نے انہاں نوں مکا دینا چاہیے اور کرے ذرا انہاں نوں بول پاؤ انہاں مکا دینا چاہیے پتہ لگتا ہے نبی دے نوکراں نوں ہمیشہ مقامن والے ہمیشہ دور نہیں بولے یار ہاں بات بس اگر کوئی جائز کر دیتے ہیں تو لوگ کہتے ہیں جی مولوی سیاسی باتیں کرتے ہیں میں گل عشق دی کر گیا انہوں سمجھنے دی کوشش کرو کہ نبی دے نوکراں نوں مقامن والے ہر دور چاہے مگر یہ لوگ مکے اچھی بول مکے منہاج القرآن تے نبی دے نوکراں نوں مقامن دا حملہ کیتا گیا مگر انشاءاللہ ثابت قدم رہن گے اے مکدے نوکر اے جانا ہے نہیں نبی دے نام دیاں جویں مرضی مصطفیٰ قبول کر لیں توجہ کری ذرا کبوتراں دی بات کرنا میری آل چ میں کبوتراں نوں ختم کر دیتا جائے کابینہ بیٹھ گئی ہنگامی اجلاس ہو گیا انہوں نے کہا بھی کیویں تے کی ہونا چاہیے انہوں نے کہا بھی کسی نے رائے دیتی نہیں جی انہوں نے زہر پا دیتی انہوں نے کہا نہیں جی تو ظلم ایویں نہیں ہونا چاہیے انہوں نے کہا پھر جناب انہوں نے کہا جی انہوں نے جال چ پکڑ کے باہر کتے دور چھڑ دینا چاہیے انہوں نے کہا بھی کم بڑا مشکل ہے یہ بھی کم بڑا مشکل ہے انہوں نے کہا پھر ایک بندے نے کہا نہیں جی انہوں دی خوراک بند کر دیتی جائے اگر خوراک نہیں ملے گی مردے اپے نکل جان گے بس ٹھیک ہو گیا او ساری کابینہ نے دیتے اتفاق کر لیا بھی یہ جملہ ٹھیک ہے رائے ٹھیک ہے خوراک بند ہوگی ایک دن گزر گیا 2 دن گزرے 3 دن 10 دن 15 دن 20 دن گزر گئے بس کبوتر انج کرتے ہائے جدو بھوک لگدی ہے حسنین دے نانا دے روزے دے آلے دوالے پھرتے رہتے ہیں اچھی کہے سبحان اللہ میں پوری دلیل دے جا حسنین دے نانا دے روزے دے آلے دوالے پھرتے رہتے ہیں اور سنو تاریخ گواہ ایک بھی کبوتر علیحدہ نہیں مریا جدی جدو موت آئی ہے روزے مصطفیٰ سے آکے جدی جدو موت آئی ہے تڑپدا بھوکنا بلکدا جدو مریا ہے مصطفیٰ دے روزے تے جدو مریا ہے روزے مصطفیٰ دے روزے تے مریا ہے دسیا ہے او انسانوں اسی جانوراں اسی نبی دی نوکری دا حق انج ادا کرنا ہے تساں بھی ادا کریا کرو تساں بھی انج ادا کریا کرو سننا ذرا کبوتر اوتھے ڈگدے رہے ہن توجہ کرنا ذرا جدوں انہاں دی کچھ ہوش تے ناخن لے حکومت نے انہاں کہا اوئے بندیو خدا دے قہر تو ڈرو انہاں کبوتراں نہیں جے جانا انہاں کہا کیوں انہاں کہ خوراک کھان واسطے نہیں راندے اے تے یار دے روزے دا دیدار کرن واسطے اے تے یار دے روزے دا دیدار کرن واسطے راندے نے او نہیں جے تکلے گنبد خضرا دے آلے تو آلے دیدار بھی کرتے نے پہ موت بھی قبول کرتے ہیں ہائے موت بھی قبول کرتے نے پہ میں اج بھی انہاں دی پیار دی دلیل دین جا رہا ہوں اج بھی میری دعا ہے اے جامع مسجد جتنے نبی دے غلام بیٹھے نے اللہ انہاں نوں مدینے دا دیدار نصیب فرمائے تے جاؤ مدینے جاؤ تے جا کے تکنا کبوتر اڑدے پہ ہون گے پروازاں کردے پہ ہون گے اکرم صاحب بڑا قابل توجہ جملہ پھردے ہون گے ہوٹلاں دے اتوں لنگن گے وغیرہ وغیرہ ساریاں گلیاں بازاراں تو لنگن گے جدوں واری آئے گی نا یار دے روزے دی اینا گناہگار اکھاں نے ایک کبوتر نو یار دے روزے دے اتوں پرواز کرتے نہیں ایک بھی کبوتر نو یار دے روزے دے اتوں پرواز کر دیا نہیں دیکھیا محبت ایدا نہ ہے ایمان ایدا نہ ہے کہ ساری کائنات دی محبت پیچھے رہ جائے محمد عربی دی محبت اچھی آنکھیں کوری ذرا سبحان اللہ خواجہ غلام فرید کوٹ مٹھن دے پیر آئے آپ نے فرمایا فریدی صاحب اسی بھی یار نال پیار کرنے ہیں ساڈا جملہ بھی کوئی پیش کر دے ہو اچھی آنکھ ذرا سبحان اللہ خواجہ غلام فرید کوٹ مٹھن دے پیر آئے ذوق دے اندر آئے زبان حال جنل فرمایا قلم چلائی یاد کی فرمانے میں او بیٹا عشق بھی تو بیٹا یار بھی تو جے جوانہ نے سریکی نو سمجھن دی کوشش کی تھی تے پھر میں بات اگے لے کے جاواں گا مگر نہ ادھے تے اتفاق ہو جائے گا پڑھیے او بیٹا عشق بھی تو بیٹا یار بھی تو
میڈا دین بھی تو ایمان بھی تو او میرے فرض فریضے حج زکات صوم صلاۃ آزاد بھی تو یہ یار فرید قبول کریں یہ یار فرید قبول کریں سرور بھی تو سلطان بھی تو او میرا عشق بھی تو میرا یار بھی تو مل کے پڑھیاں ذرا میرا عشق بھی تو میرا یار حضور دی محبت دے حوالے نال آخری گل او دے بعد شاید کوئی بات نہ ہو سکے. میں احباب بڑے ذوق نال بیٹھے نے, مزید امتحان نہیں لینا چاہتا. اگلی بات جو کرن جا رہے ہیں بڑا واقعہ مشہور ہے, مگر ان دے تو بھی چند نقطے جو پیش کرنے 2-4 منٹ دے اندر اندر انشاءاللہ نقطے بڑے عظیم ہون گے. مینوں سناون دی اللہ توفیق دے تے تانوں دلاں چ ایڈجسٹ کرن دی توفیق دے تے دیکھو بات کیویں بندی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نبیاں دے تاجدار, آپ نے نبوت دا اعلان فرمایا تے عالم اے جتھوں گزردے نے جیڑا ویندا ہے او مصطفیٰ دا ہو جا. نا اچھی بول یار. حضور ملک صاحب تسی بھی جملہ سنیا, علامہ صاحب نے بھی سنیا, مقتدیاں نے بھی سنیا, بچیاں نے بھی سنیا بھی خواجہ معین الدین چشتی اجمیری او نے جنہاں نے ایک نگاہ چ 90 لاکھ نو کلمہ پڑھایا. اے تاریخ گواہ ہے. تے خواجہ معین الدین حضور دے در دے نوکر نے. ہائے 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 ہائے, یہ شان ہے خدمتگاروں کی. سرکار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. یہ شان ہے خدمتگاروں کی. سرکار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم. بولو بولو ذرا, انوار کا عالم, انوار کا عالم. یہ شان ہے خدمتگاروں کی. حضور دے نوکر خواجہ معین الدین نے 90 لاکھ نو کلمہ پڑھایا. اے نے میرے مصطفیٰ, اے نے نبیاں دے تاجدار, میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جو ویکھدا او میرے مصطفیٰ دا. بڑا شارٹ کٹ, بڑا مختصر تے بڑا چھوٹا جا جملہ پیش کیتا ہے ہو جاندا. مکے دے اندر ایک فضا قائم ہو گئی کہ لوگوں اپنے اپنے بچیاں نو اپنے گھراں تک معصور کر لو, اندر دبا دیتا جائے, سلا دیتا جائے, روک لیا جائے, کھٹیاں لگا دیتیا جان, 4 دیواری دے اندر محدود کر لیا جائے. لوگوں نے پوچھا اوے معاملہ کیے. ایک ایسا نبی آیا ہے جن نے نبوت کا دعویٰ کیتا ہے, او عبداللہ دا پتر محمد آیا ہے جن نے نبوت کا دعویٰ کیتا ہے. جیڑا انہوں تک لیتا ہے او دا ہی ہو جاندا ہے. ہائے ہائے ہائے, ماما نے اپنے بچے نکا لے. حضور ایک دن لنگے ایک بی بی نو بڑا نبی نال ویر آ, ایک بی بی نو نبی نال بڑا ویر آ. حضور لنگ دے نا تے عادتاً کوڑا کرکٹ گند اکٹھا کر دی کردا. جدوں نبی لنگ دے حضور دے سر وچ انڈیل دیندی. ہائے ہائے ہائے, غور تے کر یار. حضور دے سر وچ انڈے او سٹ دیندی, سارا کوڑا کرکٹ گند جتنا بھی ہوندا حضور دے سٹ دیندی. حضور مسکرا کے اگاں ٹر جاندے. ہائے ہائے, مسکرا کے اللہ اللہ تیرے نبی پاک دا حوصلہ. ہائے ہائے, اسی بول اللہ اللہ میرے نبی پاک دا حوصلہ. او گالیاں سن کے بھی مسکراوندا رہیا, سن مسکرا کے ٹر جاندے. دوسرے دن تیسرے دن کئی دن گزرے. ایک دن سرکار لنگے نہ تو بی بی نہ آئی, بی بی نہ آئی جنہیں کوڑا سٹنا. حضور رک گئے. آپ نے اس بی بی دا دروازہ کھٹکھٹایا, دروازہ کھٹکھٹایا. سوال ہویا کون؟ حضور نے فرمایا محمد ابن عبداللہ. کیویں آئے ہو؟ آپ نے فرمایا بی بی کتھے جڑی میرے سر چ کوڑا کرکٹ سٹیا کر دی آئی.
غور کرنا ذرا بی بی کتھے او گھر والے حیران ہو گئے کیسا عجیب بندہ ہے کیسا انسان ہے لوگ تے لڑ پیندے لڑائیاں خرید لیندے اور یہ فرما رہے ہیں کہ جی وہ بی بی کتھے جڑی میرے سر چ کوڑا کرکٹ سٹیا کر دی کہن لگے جی بی بی بیمار ہے طبیعت بڑی خراب ہے اس واسطے اج چل نہیں سکتی اس لیے تواڈے تے کوڑا انہیں نہیں سٹیا حضور نے فرمایا اجازت ہوے تے میں بی بی دی تیمارداری کر سکنا اچھی بول ذرا اگر اجازت ہوے تے میں بی بی دی تیمارداری کر سکنا بیمار پشتی ریاض اجازت ملی سرکار ویڑے آئے بی بی دی بیمار پشتی کیتی نا تے بی بی نے انج ویکھیا کہ اے او نبی ہے جدے سر چ میں کوڑا سٹ دی او میری تیمارداری لی آئے جدو انج پہلے نفرت دی نگاہ نال ویدی آئی ہن ایمان دی نگاہ نال جدو ویکھیا تے بیڑا پار ہو گیا زبان تے کلمہ جاری ہو گیا حضور نے فرمایا بی بی میں آج اس لیے آیا کہ مینوں پتا چلیا کہ تو میرے تے اج کوڑا نہیں سٹیا میں کہا بی بی نو مت یاد نہ رہا ہوے اج یاد ہی کروا دیا ہائے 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 مت یاد نہ رہا ہوے اج یاد کروا دیا نبیاں دے تاجدار نو تک کے بی بی دی اکھاں وچوں اتھرو آئے نا یار دے قدماں چ ڈھے پئی سرکار نے اٹھایا بی بی سنبھل حالے بھی سوچ رہے بڑا ٹائم ہی کیڑی گل ہے کی کمال میرا تکیا بس بی بی آندی ہے تیریاں تک کے اداماں میں مرید ہو ہائے ہائے اچھی کہہ ذرا سبحان اللہ آپ فرماتے ہیں تیریاں تک کے اداماں میں مرید ہو گئی تیریاں تک کے اداماں میں مرید ہو گئی اچا تیرا دعویٰ تیرا نہیں پرچھاواں تیریاں تک کے اداماں میں مرید ہو گئی تیریاں تک کے اداماں میں ہاں تیریاں تک کے اداماں میں مرید ہو گئی اے بتوہاں دے مکھڑے والے بلیل دیاں زلفاں والے مجمل دی کمل والے مدثر دی چادر والے تاج والے ملکاں دے راج والے سونیا تیریاں تک کے اداماں میں مرید ہو گئی او تیریاں تک کے اداماں میں مرید ہو گئی پڑھیے تیریاں تک کے اداماں اعظم رحمت اللہ تعالی علیہ بولے آپ ذوق دے اندر آئے زبان حال دے نال فرمایا آپ کی فرمانے تسی میرا محبوب نہیں دیٹھا اچھی کہو سبحان اللہ جے تے ہڑتال ہو گئی ہے تواڈی تے میں چھڑ دینا بات نو بس اچھی کہو ذرا 2-4 منٹ آپ کی فرماتے ہیں تسی میرا محبوب نہیں دیٹھا جنوں میں کے جن شرما آوے بجلی درد ماری لشک نہ مارے متا بے ادبی نہ ہو جا آوے بجلی ڈردی ماری لشک نہ مارے متا بے ادبی اچھی بول ذرا متا بے ادبی ہائے ہائے نہ ہو جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دے حسن و جمال آپ دی محبت آپ دے مقام دا عالم ہے اور توجہ طلب جملہ دوستان محترم کہ میرے آقا نو جانور نے تکیا او میرے مصطفیٰ دا ہو گیا انسان نے تکیا او میرے مصطفیٰ دا ہو گیا جن نے بھی تکیا ہے میرے مصطفیٰ دا ہو گیا اور کائنات دا ذرہ ذرہ میرے مصطفیٰ نال پیار کردا ہے جو تواڈے لئی بڑا بینیفٹ اور بڑا اہم ایک جملہ پیش کرن جا رہا ہے حضور دا ارشاد ہے فرمایا قیامت والے دن حضور میں اس پتھر نو ہی پہچانا گا جیڑا پتھر میرے نال پیار کردا ہوئے گا
تسی سمجھے نہیں، تسی نہیں سمجھے میں جڑا گل کرن جا رہا توجہ کرنا، میں اس پتھر نو بھی قیامت والے دن پہچانا گا جیڑا پتھر میرے نال پیار کرے گا۔ چلیا حالے تینوں سمجھ ہی نہیں آئی، نبی پتھر نو تے پہچانے جیڑا یار نال پیار کرے، جیڑا حضور دے میلاد منائے، حضور دے معراج منائے، حضور دے گیت گائے، حضور دے گن گائے، حضور دی نعتاں پڑھے، میرے آقا دے معراج نو بیان کرے، میلاد نو بیان کرے، معجزات نو بیان کرے، کمالات نو بیان کرے، بینات نو بیان کرے، محاسن نو بیان کرے، محامد نو بیان کرے، فضائل نو بیان کرے، شمائل نو بیان کرے، خصائل نو بیان کرے، پتھر نو تے نبی پہچانے، اپنے نوکر نو میرا مصطفیٰ کیوں نہ پہچانے؟ پتھر نو تے میرا مصطفیٰ پہچان دے، اپنے غلام نو میرا مصطفیٰ کیوں نہیں پہچانے؟ اپنے غلام نو پتھر نو تے میرا مصطفیٰ پہچان دے، قیامت والے دن میں حضرت حضور فرما رہے نے میں اس پتھر نو بھی پہچانا گا جیڑا پتھر ساڈے نال پیار کرے۔ اوے پتھر کتے رہ گیا؟ مصطفیٰ دا مقام، مصطفیٰ دے غلاماں دا مقام ساری کائنات دے نبیاں دی امت تو اعلی ہے، تیرا عمل بھی اعلی ہے، تیرا کردار بھی اعلی ہے، حضور نال جڑی محبت یا پیار کرنا ہے وہ بھی ساری کائنات تو اعلی۔ اچھی بول ذرا، محمد کی محبت دین حق کی شرط اول ہے، گر ہو اس میں خامی تو یہ سب کچھ نامکمل ہے۔ نہیں سمجھے؟ گر ہو اس میں خامی تو یہ سب کچھ نامکمل ہے۔ یہ تیری داڑھی رکھنا، گردن موٹی کرنا، ستن چھوٹی کرنا، یہ چلے لگانا تیرا کامل نہیں جب تک حسنین کے نانا سے تیری برید نہ ہو جائے، جب تک حضور سے تیری محبت نہ ہو جائے، جب تک تیرا عقیدہ یہ نہ ہو کہ ساری کائنات بعد میں مصطفیٰ کی محبت پہلے، جدوں تک تیرا عقیدہ اس قابل نہ ہو جائے اور نمازاں تے مان نہ کری۔ نہیں سمجھا؟ آ نمازاں تے اے مکھیاں جڑیاں اڈونا انہاں تے مان نہ کری، نماز اس تے مان کری جدے اندر حسنین تے نانا دا پیار۔ اچھی بول ذرا، جدے اندر حسنین تے نانا دا۔ علامہ اقبال اٹھے شاعر مشرق لاہور دے شہنشاہ بولے، ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری۔ بات ہی ختم کر دی۔ اچھی آپ فرماتے نگاہ عشق و مستی میں، نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر، وہی ظاہر وہی باطن، وہی یاسین وہی طٰہٰ، وہی قرآن وہی فرقان۔ اچھی بول ذرا، ادھر ترجمہ اعلیٰ حضرت نے کیتا، آپ نے فرمایا زمین و زمان تمہارے لیے، چنین و چنان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، بنے ہیں دونوں جہان تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، ہم اٹھیں گے وہاں تمہارے لیے، ہے بدن میں جان تمہارے لیے، ہے دہن میں زبان۔ اچھی بولو ذرا، ہے دہن میں زبان، اچھی بول، ہے دہن میں زبان تمہارے لیے۔ ذکر خدا تو کرے، ذکر مصطفیٰ نہ کرے، میرے منہ میں ہو ایسی زبان خدا۔ اچھی بول، خدا مینوں تیرے عقیدے دا پتہ چلے، خدا میرے منہ میں ہو ذکر خدا تو کرے، ذکر مصطفیٰ نہ کرے، میرے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے۔ اچھی بول ذرا، خدا ہائے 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 خدا نہ کرے۔ زبان ہی اوئی جڑی یار دا ذکر کر دی ہے، جڑی میرے مصطفیٰ دا، اچھی بول ذرا، جڑی میرے مصطفیٰ دا۔ بلے شاہ قصوری میدان عمل چاہے انہاں دا پیغام دیواں تے اجازت، پھر کدی زندگی نے ساتھ دیتا۔ بلے شاہ قصوری آئے، آپ نے قلم چلائی، زبان حال نال فرمایا جنہاں نو حسنین دے نانا نال عشق ہو جاندا ہے، محبت ہو جاندی ہے، انہاں دا عالم کی ہوندا ہے۔ اچھی پڑھ ذرا سبحان اللہ۔ آپ فرماتے ہیں اگ تے عشق دو میں برابر،
اتے عشق دا نام بدھیرا اگ بلے تے ساڑے ککھ تے کانے تے عشق ساڑے تن میرا اگ بلے تے بجھا دے وے پانی دسو عشق دا دارو کیڑا اگ بلے تے بجھاوے پانی دسو عشق دا دارو کیڑا دسو عشق دا دارو کیڑا بس آخر میں یہی پیغام دیتا ہوں، عدل کریں تا تھر تھر کمبن، اچیاں شانہ والے فضل کریں تے بخشے جامن، میں جے منہ کالے کرم تیرے دی آس کریمہ اور غرور نہ کوئی، کرم تیرے دی آس کریمہ اور غرور نہ کوئی، بخشی طفیل محمد پیارے کل تقصیر جو ہوئی، بخشی طفیل محمد پیارے کل تقصیر جو ہوئی، بس جو گناہ ہوئے حسنین دا نانا دا صدقہ اللہ معاف فرمائے۔ میں اب آپ تک جتنے ٹوٹے پھوٹے جملے پیش کر سکیا اللہ کرے مالک دی دربار چ بھی قبول ہون تے تواڈے دربار چ بھی قبول ہون۔ پھر کدی زندگی نے ساتھ دیتا تے کسی بھی موضوع تے انشاءاللہ فی البدی گفتگو ہوئے گی۔ اللہ تعالیٰ ملک برادران دے اس پروگرام نو اپنے پاک دربار چ قبول فرمائے، انہاں دے عشق، انہاں دی محبت، انہاں دے ذوق دے اندر مزید اضافہ فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین، واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔